چھوٹا جہا نا ایک انہاں دا میرے صدار دے سن اچھا لو تواڈوں ہن مینوں انہاں دا کلام لے کے دینا پڑنا یہ تواڈے قریب ایک شاعر گزرے نے محمد رفیق یہ تو میں پڑھدا رہنا پڑھ دیواں مینوں بڑے پسند نے جی وہ کہندے نے اے رفیق تو تارے گندا ہی رو لگی والیں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے ہی نہیں سوندے یہ تواڈے قریب ہی نے پھر شاعر صاحب محمد رفیق صاحب وہ کہتے ہیں جڑا تسا شعر پڑھے نا ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنے یہ بھی وہ رفیق صاحب نے شعر لکھے ہیں تواڈے قریب ہی نے تو میں بچپن چو انہاں دے کلام پڑھدا ہوندا سی تے مینوں اچھا اللہ انہاں دے درجات دی بلندی کرے بہت کمال شاعر سن بڑا تصوف والا کلام لکھ دے سن معراج نو نے جو بیان کیتا کہندے نے اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا غاراں وچ روون والے مہمان بلایا جانا اس رات دے تارے دس دے صفا بن کے کھلونا نبیاں نے رام رل کے بہنا ولیاں نے محبوب دسارے عرشیاں نو دیدار کرایا جانا اس رات دے تارے دس دے باقیوں ٹرے پہ دورا